فاطمہ الزہرا دا جنازہ رات دا ٹائم ہے، میرے صحابہ نے لیا کے نبی دے صحابہ نے رکھیا ہے۔ ایک صحابی قبر نو مخاطب ہو کے آندا ہے، اے قبرے تو جان دی نائی، اے میت کس دی آئی، اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی، آیا طرفوں قبروں آوازا سن تو میرے بھائی، حسب نسب دی لوڑ نہیں ایتھے، ایتھے عملہ نال رہائی۔ ایتھے کو نہیں کہ نبی دی بیٹی ہے یا نبی دا باپ ہے، اوتھے کنے ویکھنا جی؟ اللہ اکبر قبر کی آندی ہے، آؤنا ہی انا بیت الدود، میں سب تے ٹھویاں دا گھاراں، میرے سپ بڑے زریلے نے، میرے ٹھوئے بڑے زریلے نے، او سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا۔ سنن ترمذی دی روایت ہے، جگاں دے پیر فرماندے نے او سپ قبر چوں منہ باہر کڈ کے ایک پھوک مار دے، روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے۔ ایک روایت چاہتا ہے جڑا فاسق تے فاجر بندہ ہے، بے نماز بندہ ہے، یہ دے اتے 99 سپ مسلط کر دیتے جاندے نے، ایک گھٹ 100۔ ایک روایت چاہتا ہے 70 سپ، ایک روایت چاہتا ہے اللہ دے فرشتے بے نماز بندے نو مار دے نے لوہے دیاں گرزاں دے نال، اگر یہ لوہے دی گرز پہاڑ تے وج جائے تے ریزہ ریزہ ہو جائے۔ آقا فرماندے نے یہ چیخاں ماردا ہے، یہ روندا ہے، تہاڈے ڈنگرے دیاں چیخاں سندے نے، اگر تسی انہاں دیاں چیخاں سن لو تسی اپنے مردے قبرستان چ دفن کرنے ہی چھڑ دیو۔ آقا فرماندے نے حضرت کیا قبر وچ ساتھی پڑھن قرآن پشانو، دکھ سکھ وچ نہ چھوڑو پڑھنا ساتھی ہوئی جانو۔ اے قرآن دی تلاوت کریا کر، اے قبر دے اندر تیرے کام آئے گا۔ رات نو سون لگیا سورہ ملک تے سورہ سجدہ پڑھیا کر۔ آقا فرماندے نے جڑا بندہ رات نو روزانہ سورہ ملک پڑھدا ہے، جدوں اے بندہ قبر چ جاندا ہے، جدوں اے تے عذاب ہون لگدا ہے، سورہ ملک جیڑی ہے جویں ککڑی مرغی اپنے بچیاں نو اپنے پراں چ چھپا لیندی ہے، ایویں سورہ ملک وی مومن نو اپنے اندر چھپا لیندی ہے۔ یہ مومن جیڑا ہے دنیا قبر دے اندر جاندا ہے، جدوں اے دے ول عذاب ہوندا ہے سر ولوں ہوندا ہے تے آقا فرماندے نے نماز آ جاندی ہے، سجے پاسے ہوندا ہے ادھر زکات آ جاندی ہے، کھبے پاسے ہوندا ہے ادھر روزہ آ جاندا ہے، پیندا ول ہوندا ہے اللہ اکبر، حج تے عمرے آ جاندے نے۔ اللہ اکبر، نیکیاں مومن نو عذاب نہیں آون دیندیاں، مومن نو اپنے اندر چھپا لیندیاں نے، ڈھانپ لیندیاں نے۔ جگاں دے پیر فرماندے نے قرآن دی تلاوت کریا کرو، اس دنیا دے اندر قرآن پڑھیا کر، قرآن دا ایک رکوع ہی پڑھ تاوی پڑھ لیا کر۔ آقا فرماندے نے جڑا بندہ اپنے رب نال ڈائریکٹ گلاں کرنا چاہندا ہے وہ اللہ دے قرآن دی تلاوت کرے، اللہ نال ڈائریکٹ گلاں پیا کردا ہے ڈائریکٹ، کیونکہ اللہ کہندے نا قرآن میری کلام ہے، یہ کلام، اور قرآن پڑھے گا نا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ دعا چ منگدا ہے، نفلاں چ منگدا ہے، ایک بندہ قرآن پڑھی جاندا منگدا ہی نہیں۔ فرمایا نفلاں والے نوں منگیا ملنا ہے، جڑا دعا کردا انہوں بھی منگیا ملنا ہے، لیکن جڑا قرآن پڑھ رہا ہے، یہ قرآن پڑھی جا رہا ہے، اللہ نوں بغیر منگن تو عطا کری جا رہا ہے۔ کدی قرآن نہ یاری لا کے دیکھو تے صحیح، اج گھراں دے گھر قرآن پئے نے، غلافہ چ لپیٹ کے رکھے نے، اتنے کٹا پیا قرآن دے نیڑے بندہ جاندا ہی نہیں، تے فیس بک ویکھدا بندہ ہکدا ہی نہیں۔ صحیح گل جی، اب پورا پورا مہینہ سالہ گزر گئے نے، کئی قرآن کھل کے نہیں دیکھیا۔ حضرت فرماندے نے یہ جڑا قرآن یہ بھی کام آئے گا، تے دوسرا حضرت کیا دیون مال اللہ دے کارن تے خرچ قبر دا بائی۔ جڑا مال نہیں دیندے اللہ دے راہ، فرمایا تھوڑی قبر چ تھوڑا خرچ بن جائے گا،
سبحان اللہ. وہ مال نہیں بننا جڑا چھڈ کے ٹر جانا ہے, جڑا اللہ دے راہ دے کے ٹر جانا وہ بننا. ہاں قبر وچ دیون مال اللہ دے کارن خرچ قبر دا بائی, پڑھن نماز تہجد راتی دیوا اے روشنائی. آئیے ذرا غور کیجئے, ایک قبر جیڑی ہے فرش قبر دا بدیاں چھوڑو, فرش قبر دا بدیاں چھوڑو, نیک امال کماؤ, چھوڑ شرک نو حق قبولو, اے تریاق بناؤ. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے, میں قربان جاواں ایک قبر ہے, یہ دے اندر مومن نو جدو ستیا جاندا ہے, مومن کہندا میرا رب اللہ ہے, میرا دین اسلام ہے, میرے نبی محمد نے صلی اللہ علیہ وسلم اتو آواز ہوندی ہے ان صدق عبدی, میرے بندے نے سچ بولیا ہے, فافرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا لہ بابا الی الجنہ. میں اللہ کہندے نے میرے بندے نے سچ بولیا ہے, ہن جنت دا بہترین فرش دی قبر چ لگا دیو, جنت دا بہترین لباس نو پہنا دیو, تے جنت دے وچوں ایک دروازہ دی قبر چ کھول دیو, ہن قیامت تک جنت دی ٹھنڈی ہوا ہی لگدی رہے گی. اللہ تے پتہ ہے مومن کی آندا ہے, آندا حکیم یوم القیامہ, حکیم یوم, اللہ قیامت چھتی قائم کر دے, قیامت چھتی قائم کر دے. آواز آندی ہے میرے مومن نم سو جا کا نومت العروس, جی میں پہلی رات دی دلہن سوندی ہے, اس دلہن نو او دے خامد تو علاوہ کوئی نہیں جگا سکتا, تینو میرے تو علاوہ کوئی نہیں جگا سکتا. سبحان اللہ سبحان اللہ. اللہم اجعلنا منہم, جی کہہ دو آمین. اللہم اجعلنا منہم. نبی علیہ السلام نا اللہ اکبر اللہ قبرستان کیوں گزر رہے نے, تے آپ اپنی اونٹنی تے سوار نے, تے دو قبراں دے کولوں دی گزرے نا, تے اونٹنی جڑی ہے ڈر گئی تے اسرا ٹپن لگ پئی. صحابہ پریشان ہو گئے, پیغمبر دی اونٹنی کدی ڈری نہیں, وجہ کی؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے جڑیاں دو قبراں نے انہاں نو عذاب ہو رہا ہے, انہاں دے ہڈیاں دے ٹٹن دی وچوں آواز آ رہی ہے. میری اونٹنی نے انہاں دیاں چیخاں سنیاں نے تے وہ ڈر گئی ہے. اللہ دے رسول انہاں دے گناہ کی سن. آقا فرماندے نے اما احدکما یمشی بالنمیمہ, انہاں دے وچوں ایک قبر والے دی قبر دے اندر اگ پئی بلدی ہے, اونوں فرشتے لوہے دیاں گرساں ماردے نے پئے. اے بندہ جیڑا سی چگل خور سی, چگلیاں کردا سی, لوکاں نوں آپس وچ لڑاندا سی. چگل خور نو بھی عذاب ہو رہا, چگل خور نو. اللہ اکبر. تے دوسرا بندہ کون سی؟ جگاں دے پیر فرماندے نے لا یتقی من البول, اے پیشاب تے چھیٹیاں تو پرہیز نہیں سی کردا, جتھے مرضی بہ کے موترن لگ پیندا سی. کئی نہیں ویندے دیواراں بھی بہ کے موترن لگ پیندے نے, کوئی ٹیراں نہ بہ کے موترن لگ پیندے نے, نہ انہاں نوں پاکی دا تے نہ انہاں نوں پلیتی دا. اوویں ستھرتا کیتی کوئی پتہ نہیں. نبی علیہ السلام نے فرمایا اے جڑا پیشاب تے چھٹیاں تو پرہیز نہیں سی کردا, اللہ دے فرشتے نو قبر چ ڈانگا مار رہے, یعنی جتیاں پہ رہی ہیں. اس واسطے میری جڑی سواری ہے نا یہ ڈر گئی ہے. اور کنوں عذاب ہونا ہے ذرا غور کرے آج. کرن زنا شراب جو پیون, ماں پیو دین ازائی, سستی کرن نمازاں اندر قبر لین قبری لین سزائی.
جڑا بندہ شراب پیندا ہے اینو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے، قبر دے اندر بڑے عذاب دے تے مسلط کیتے جان گے۔ دوسرے نمبر تے جڑا بندہ اپنے بڈھے ماں باپ نو تنگ کردا ہے، اپنے بڈھے ماں باپ دی نافرمانی کردا ہے، اپنے باپ دے سامنے بولدا ہے، اپنے ماں باپ نو تنگ کردا ہے، فرما جگاں دے پیر فرماندے نے اس بندے نو بھی قبر دے اندر عذاب ہون گے، قبر دے اندر اینو بھی ماراں پین گیاں۔ اے کیویں دیاں ماراں نے؟ انہاں لوگاں دیاں قبراں نو ادھر میرے ول ویکھو، جگاں دے پیر نے اپنے دوواں ہتھاں دیاں انگلاں نو ایویں کٹھیاں کیتا ہے۔ آپ فرماندے نے اے جڑے شراباں پین والے، ماپیاں نو تنگ کرن والے، اللہ اکبر کبیرہ، دنیا دے اندر نمازاں چ سستی کرن والے، انہاں دیاں قبراں دیاں اندر دیاں دیواراں ایویں مل جاندیاں نے، انہاں دیاں سجیاں پسلیاں کھبے پاسے تے کھبیاں پاسے۔ اور ظالمہ اللہ دے عذاب بڑے سخت نے۔ اج تیری میری فجر جڑی ہے چار پائی تے رہ جائے، تیرے نال او سور چنگا ہے جڑا سویرے اٹھ کے اللہ دی یاد تے کردا ہے۔ تیرے سر چ جو نہیں رینگدی، دنیا چ تو اپنی اڑی دا پکا ہے، علماء دے واز سننا، جمعے پڑھنا، درس سننا، لیکن تیری سوئی اوتھے دی اوتھے ہی ہے۔ یاد رکھ ان بطش ربک لشدید، رب دی پکڑ بڑی سخت۔ شرابیاں نو قبراں چ مارا پینیاں نے، ماں باپ نو دکھ دین والے، ماں باپ نو ستان والے، مائی باپ نو روان والے، انہاں نو بھی قبر چ بڑیاں جتیاں پینیاں نے۔ انہاں تے 99 سپ مسلط کر دیتے جان گے۔ ایک سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا۔ وہ قبر دے تے ٹھوئے ہی بڑے زریلے نے۔ ایک فوجی آندا ہے جدو 1965 دی جنگ ہوئی نا تے اسی ایک قبرستان دے وچ اپنا اسلحہ رکھیا، قبرستان چ چھپ سی جرا دب دب سی وہ اسلحہ چھپا کے رکھیا تے میں کول راکھی بہ گیا، مینوں میری ڈیوٹی لگ گئی تو اسلحے دے کول بہنا۔ کہندا میں سامنے ویکھیا ایک قبر اس طرح ہلے، ایسا آندا میں جو قریب گیا نا تے ویکھیا قبر چ سوراخ کے ڈنگر نے پیر رکھیا تے میں اپنی اکھ نال لائی تے ٹھواں جویں چوہا نہیں ہوندا ایویں دا ٹھواں او جڑی میت نا او دے نال اپنا منہ لائے، زبان لائے، میت بھی ہلے تے قبر بھی ہلے۔ آندے نو جڑا چھرا سی نا، چھرا رائفل دے اگے لگا ہوندا، ان میں وچ داخل کیتا ٹھوئے نو پیچھے وہ ٹھواں پیچھے ہونے بجائے میرے مگر لگ گیا۔ آندے نے جڑی چھپڑی پانی والی سی میں اودے جا کے وڑ گیا، وہ میرا پیچھا نہ چھڈے۔ آندا میں چھپڑی دے وچ کھڑا، ٹھوئے نے نا پانی دے چھپڑی دے اوتے اپنا منہ ہی رکھیا، وہ چھپڑی دا پانی ایویں ابلیا جویں ہانڈی ابلدی۔ آندا میریاں جنیاں لتاں پانی سن وہ ساریاں پھر انہاں لتاں دے اوتے دنیا دے کسے ڈاکٹر دی دوائی نے اثر نہیں کیتا۔ دنیا دے بڑے بڑے وڈے ڈاکٹر بڑیاں بڑیاں قیمتی دوائیاں لائیاں لیکن لتاں گل گئیاں، لتاں ٹھیک نہیں ہوئی۔ جدا ٹھوا اتنا زہریلا ظالمہ پتہ ہے کیڑے ویلے اس جسم چوں روح نکل جائے۔ اور دنیا دے اندر جڑا والدین دا گستاخ ہے نا انہوں دنیا جی سزا مل جاتی۔ میری گل یاد رکھ لو، باقی جن عذاب نے نا تو وہ آخرت ملنے نے نا، جڑا والدین دا گستاخ ہے وہ زمین دی دھرتی تے سکھ دی نیندر نہیں سو سکتا۔ اور جب تک جویں وہ اپنے باپ نہ ماں نہ کردا ہے جب تک وہ نہ ہوئے گا نہیں انہوں موت نہیں آئے گی۔ قبر دے اندر چگل خوراں نوں عذاب ہونا ہے، پیشاب دے چھٹیاں تو جڑے پرہیز نہیں کردے انہاں نوں عذاب ہونا ہے، جڑے نمازاں چ سستیاں کردے نے انہاں نوں قبراں چ ماراں پین گیاں۔ لوہے دی گرز آقا فرماندے نے پہاڑ تے مار دیتی جائے وہ بھی ریزہ ریزہ ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ، یاد رکھنا قبر چ کلیاں ہی جانا ہی کسے نال، بولو جو کہندے سن مرانگے نال تیرے، جدو دفن کر کے واپس آندے نے جدو جڑے کہندے سن مرانگے نال تیرے، اج اونا بھی بازیاں ہاریاں نے، جڑے ترسدے سن دید نو دنے راتی اج اونا بھی باریاں ماریاں نے۔ باغ وچ جدو فضا وال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے، محمد پوٹیا جھوٹا ہی جگ سارا
سچیاں رب دیاں یاریاں نے کیڑا ہی وفادار جنہیں کرنا جانا ہے. اللہ اکبر کبیرہ. شیخ عبدالعزیز بن صالح مسجد نبوی دے امام نے وہ نے ایک واقعہ بیان کر دینے. ایک نوجوان لڑکی فوت ہوئی تو انہوں دفن کیتا تو دا بھائی دا پٹوا جڑا سی نا وہ کدے قبر چ ڈگ پیا. وہ جو دوبارہ گیا نا قبر کھولی تے قبر دے وچوں دھواں ہی نکلی جائے, اگ ہی نکلی جائے, قبر چ انہوں عذاب ہو رہا سی. شیخ صالح عبدالعزیز بن صالح لکھتے ہیں بیان کرتے سن اکثر و بیشتر مسجد نبوی کے اندر جمعہ پڑھا دیا دروس کے اندر یہ واقعہ بہت زیادہ بیان کر دے. جب اس نوجوان نے دیکھا میری بہن نو تے قبر چ عذاب ہو رہے انہیں ماں نو آن کے پوچھا امی بہن کی کم کرتی سی جی فرمایا پتر اینو کہنی ہے نماز ٹائم نہ پڑھدا ہے کوئی نہیں سی پڑھدی نماز تے بڑی سستی کردی سی اس نماز چ سستی کرن دی وجہ تینو قبر چ عذاب ہو رہا اور کوئی برائی نہیں سی لیکن نماز پڑھتی سی پڑھتی ضرور سی لیکن بے ٹائمیاں پڑھتی سی مرضی نہ پڑھتی سی اس نماز چ سستی کرن دی قرآن کی آندا ہے فلما ازاحوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا. جڑے دنیا دی خواہشات دے پیچھے نمازاں نو ضائع کر دیندے نے انہاں نو وادی غی دے اندر سٹیا جائے گا. وادی غی کیڑی ہے جتھے جہنمیاں دا گندا پیپ تے ریشہ جمع ہوندا پتہ جی وادی گئی وہ دے اندر آقا فرماندے نے ایک پتھر نا وادی گئی سٹیا گیا 70 سال تک وہ پتھر تھلے جاتا رہا وہ دی گہرائی نو نہیں پا سکیا. یہ جڑے نمازاں نو ضائع کر دے نے انہاں نو وادی گئی تے سٹیا جائے گا پانی منگن گے. آقا فرماندے نے انہاں نو جہنمیاں دا گندا پیپ تے گند انہاں نو پیا جائے گا جتھوں دی لنگدا جائے گا انہاں دی اندر پخانے را باہر آوندیاں جان. یہ جڑے نمازاں چ سستیاں کردے نے او تے جڑے پڑھدے ہی نہیں جڑے سستی کردے نے انہاں دے وادی گئی تے جانا ہے تے جڑے پڑھدے ہی نہیں بولو بولو دے صحیح میرے بھائیو. اگر تھوڑے کہن تے تھوڑا بیٹا نماز نہیں نہ پڑھدا پھر سمجھو تھوڑے چ کمی تھوڑی نو نماز نہیں نہ پڑھدی سمجھو تھوڑے چ کمی. پھر رب نو تنہائی چ ضرور کیا کرو اللہ میں اپنا حق ادا کر چھڑی مینوں نہ پھڑی. یقین کرو رون آوندا ہے میں ممبر تے کھڑا باوضو میں بھی اس مرض کا شکار ہوں. جس انسان کا بیٹا نماز نہ پڑھے اس باپ کے جین کا کوئی حق نہیں. اور ظالمہ اے تو دیتا ہے سبق جنہیں تیرے پال کے جوان کیتا ہے جنہیں تو لکمے دے کے جوان کیتا ہے جنہیں تیرے لاڑ لکھے نے آج اس باپ تے کہتے نماز نہیں پڑھتا کوئی بڑی بہادری نہیں. آسمان تے رب ویندا ہے جڑا رب دا حیا نہیں کردا انہیں ماں باپ دا حیا کتوں کردا. میرے ایک دوست آئے کراچی تو ایتھے نا رشتہ ویکھن واسطے وہ بندہ رات رہا سویرے سرگی مسجد چ گیا مسجد وچوں سیدھا ایئرپورٹ تے ٹر گیا. انہاں پیچھے فون کیتا حضرت ناشتہ نہیں کرتا کتھے ہو تسی انہاں کہا میں ایئرپورٹ تے. انہاں کہا تسی چلے گئے ہو کی گل خیر سی. انہیں کہا میں جڑی گل ویکھن واسطے آیا سا نا وہ یہ سی کہ بچہ سویرے فجر دی نماز چاہتا ہے تہاڈا بچہ تے گھر ستا رہا جڑا رب دا حیا نہیں کردا انہیں میری بیٹی دا حیا کی کرنا. لہذا مینوں اس بات کا فکر نہیں کہ میں ٹکٹ لا کے کراچی تو آیا میرے پیسے لگے نہیں تہاڈا بچہ بے نماز ہے یہ سویرے بستر تو اٹھدا نہیں رب دی آواز پیندی اللہ اکبر یہ رب دا حیا نہیں کرتا انہیں کل نو میری بیٹی دا حیا کرتا. میرے بھائیو آئیے ذرا غور کیجئے قبر چ عذاب ہونا ہے قبرستان چ عذاب ہونا ہے. جگاں دے پیر فرماندے نے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ آخری بات سن لو میرے پیغمبر دا صحابی زخمی ہو جاندے زخمی ہو گئی تے نبی پاک نے نا سعد نہ پیار بڑھا تے مسجد نبوی جی خیمہ لا دیتا خیمہ لا کے نا او دے وچ نو رکھیا تے سعد نو زخم سن تے نبی پاک آندے نے میں سعد نو پٹیاں خود کرنیاں نے. حضرت سعد زخماں دی تاب نہ لا سکے فوت ہو گئے. جدو انہاں دی روح قبض ہو جاندی ہے
जग्गां दे पीर रब दे हबीब अलैहि सलातो वसलाम इन्हां नूं नहलाया जांदा है, इन्हां दी चारपाई उठाई जांदी है ते चारपाई बड़ी हल्की फुल्की है। सहाबा आंदे ने वजन ते नेकियां दे हुंदे ने, साथ दी वजन ही कोई नहीं, साथ दी चारपाई दा वजन कोई नहीं। फरमाया मेरे सहाबियो, साथ एक ऐसा बंदा सी, ऐसा मोमिन सी, इहदी वफात दे उत्ते अल्लाह दे सत्ते अरश ही हिल गए ने ते साथ दे जनाजे दे अंदर 70,000 फरिश्तियां ने आन के शमूलियत कीती है। ये साथ दी चारपाई नूं तुसी कंधा ही नहीं दे रहे, आसमान दे नूरी मलाइका भी कंधा दे रहे ने। इन्ना मुकर्रम है जिहदी वफात ते अल्लाह दा अरश हिल गया ते जिहदे जनाजे नूं रब दे फरिश्ते कंधा। हदीस दे अल्फाज ने नबी अलैहिस्सलाम हड्डियां चुक चुक के चलन, हड्डियां चुक चुक के अगले अल्लाह सुने हड्डियां भी चुक, फरमाया फरिश्ते भी नाल जा रहे ने कि मैं इस वास्ते हड्डियां चुकना कि फरिश्तियां दे परां ते मुहम्मद दा पैर ना आ जाए। ऐसे मोमन भी गुजरे ते जदों नबी अलैहिस्सलाम ने जाके लादी लाया ना, सुन लो ध्यान नाल, लादी लाया कबर च, मिट्टी पै गई, जग्गां दे पीर कोल बैठे ने ते आका पढ़दे ने अल्लाहु अकबर कबीरा सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह। सहाबा दे ने महबूब जी अज तक कदी इवें दा मंजर नहीं देखिया, तुसी अल्लाहु अकबर कबीरा पढ़दे हो, सुबहान अल्लाह अल्हम्दुलिल्लाह। आका फरमांदे ने साथ बड़ा नेक सी लेकिन कबर नूं प्यार ना मिली है। साथ दियां पसलियां सज्जे पासे ते सजियां खब्बे पासे, मैं अल्लाह दी बड़ाई ते ओदी पकीज़गी ते हमद बयान कीती है, साथ नूं कबर ने छड्ड दिता है। ये साथ नूं प्यार ना कबर मिले ते गुस्से ना मिले फिर की होएगा? कबर मरोड़े जिवें कोलू मरोड़दा, गन्ने दियां मटियां जिवें वेलना तोड़दा, पना खुदा दी लोको कख नहीं जे छोड़दा, अल्लाह बचावे साडे ताई। आइए जरा गौर कीजिए एंड ते गल मैं बड़ी तवज्जो दे नाल, जेड़े लोग कबर कबर याद कर रही, अना बैतुल गुरबा मैं तन्हाई दा गड़ा, अना बैतुल तुराब मैं मिट्टी दा कच्चा मकान, कोठियां च जिंदगी बसर करने वाले तेरे थले फर्श भी मिट्टी दा होना, उत्ते मिट्टी सज्जे खब्बे मिट्टी, अना बैतुल दूध मैं सब ते ठोया दा घर, अना बैतुल गुरबा तू मेरियां तन्हाइयां नूं जानता नहीं। और कबर आंदी है मेरे ते आकर के चलने वाले, जरा गौर कर तवज्जो कर, मेरे ते आकर के चलना दिन रात, कदी सोचिया ही? हजरत अनस बयान कर देने, जग्गां दे पीर ने फरमाया इन्नल अर्जा तनादी कुल्ला यौमिन, फरमाया बेअशरी कलिमातिन यातीन, हजरत 10 मरतबा कबर जड़ी है 10 गल्लां कहंदी है, ऐ इब्ने आदम तू आउणा मेरे अंदर, जो मेरे उत्ते दौड़ना, ऐ आदम तस अला ज़हरी, मेरे उत्ते दौड़न वाले आ, एक वक्त आना तू मेरे च कैद होना, अल्लाहु अकबर मेरे ते नाफरमानियां करन वाले आ, एक वक्त आना तू मेरे अजाब च मुब्तला होना, अल्लाहु अकबर मेरे ते हसन वाले आ, मेरी पुछ ते हस हस के गल्लां करन वाले आ, एक वक्त आना तू मेरे पेट च ज़ारो कतार रोएगा, अल्लाहु अकबर व तज़हकु अला ज़हरी व तबकी फी बतनी व तफरहु अला ज़हरी, मेरे ते आकर आकर के चलन वाले आ, वला तहज़नु बतनी, फरमाया तू मेरे विच आएगा ते बड़ा गमज़दा होएगा, मेरे ते माल जमा करन वाले आ, मेरे पेट च आएगा तेनू लग पता जाएगा। कबर की आंदी है मेरे उत्ते हराम खान वाले आ, दुनिया च हराम खाना जिथों लभदा माल खाई जाना, लेकिन तू जदों मेरे विच आएगा फिर तेनू लग पता जाएगा। कबर की आंदी है कबर नू उडीका रोज रहिंदियां ने तेरियां, मौत घर तेरे रोज मार दिए फेरियां, कल्ला इत्थे आया ते कल्ला इथों जाना ऐतिया पुत्ता तेरे आना कम तेरे आना, जिन्ना लई तू राती दिने करे हेरा फेरियां, बोल दे रही
ਇਹਦੇ ਵਾਸਤੇ ਬੰਦਾ ਹੇਰੀਆਂ ਫੇਰੀਆਂ ਇਧਰੋਂ ਉਹਦਾ ਮਾਲ ਖਾਦਾ, ਉਹਦਾ ਖਾਦਾ, ਭੈਣ ਦਾ ਖਾਦਾ, ਭਰਾ ਦਾ ਖਾਦਾ, ਉਹਦੇ ਅੱਗੇ ਝੂਠ ਮਾਰਿਆ ਮਾਲ ਕਮਾਉਣ ਵਾਸਤੇ। ਕਿਹਨਾਂ ਵਾਸਤੇ? ਔਲਾਦ ਵਾਸਤੇ। अपना भरोसा नहीं तेरा कड़ी पल दा, करना है मान भला दस केड़ी गल दा, तेरियां ते सावां भी नहीं बंदिया ए तेरियां। तू एवें आना ओ जमीन का मालक आ, इन्ने प्लाट ने साफी च इन्नियां कोठियां ने, इन्ने मरबिया का मालक आ, इन्ने मैं उत्थे फलां कलोनियां बना छड़ियां ने, वो तेरी ते साह भी तेरी नहीं जी तेरे विचों निकलन रही है। जे किसी बंदे की है मैनूं दसो। मान कानू करना है हुसन ते जवानी दा, जिंदगी तेरी जिवें बुलबुलाए पानी दा, खत्म कर जाना तेनू मौत दियां नेरियां। अगली गल सुन लो बड़ी कमाल, एवी कानू चलिया ए जहान सारा बल्लिया, खाली हाथ होवेगा तू जदों इथों चलिया, मज्जां गावां इथे रह जानियां लवेरियां। बोलदे नहीं उड़ जाना पंछी जेड़ा ए तेरे विच बोलदा, कौडी भी नहीं मुल रहना फिर खाली खोलदा, खत्म हो जानिया ने शाना ए उचेरियां। अल्लाह अकबर, जिन्हां दे वास्ते सारा कुछ इकट्ठा करना, मिट्टी विच दब देना तेनू रिश्तेदारां ने, चेहरा वेख डर नहीं ए तेरे गूढ़े यारां ने, बूढ़ियां ने जिन्ना नाल यारियां ए तेरियां। ये किन्ना वफा दे रिश्ते रखते हो, वो बोलते नहीं। वफा है ना रिश्ते, ये ना भी बुक भर भर के तेरे दुकान। भला तेथों नहीं हुंदा ते बुरा भी न कर तू, बदियां दे नाल अपनी झोली ना पर तू, सच्चियां ने सबे गल्लां पसरूरी ए तेरियां। कबर नू उड़ीकां रोज रहिंदियां ने तेरियां, मौत कर तेरे रोज मार दिए फेरियां। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।